لہذا سوچنا چاہیے کہ یہ لوگ کہڑے پاسے جا رہے ہیں، نبی پاک نو کہڑے کھاتے پا رہے ہیں۔ اصل اعتراض سارا نبی پاک دی ذات تے ہو رہا ہے۔ 1,40,000 صحابی ہوئے، جدوں آپ دا وصال ہوئے تو سارے ہو جان مرتد، ترے دے ترے بچن، او نبی پاک کھٹی کیڑی کیتی؟ 23 سال دی محنت نبی پاک دی کیڑے کھاتے پہ گئی؟ کوئی او دا مل پیا، او دا کوئی پھل سامنے آیا؟ سارے مرتد ہو گئے۔ تسی کپڑا دیو رنگن واسطے کسے رنگریز نو، کپڑا لیا کے گھر جدو دھوو تے رنگ پھٹ جاوے تو مڑ اس نو تندور وچ پا چھڑ سو کپڑے نو، یہ کپڑا ناکارا ہے، بیکار ہے، اس رنگ قبول نہیں کیتا، یا رنگریز نو جا کے گلا دے سو، انہوں لعنت ملامت کر سو کہ تیں کے رنگ کیتا ہے۔ مڑ انہاں اپنے آپ نو پیش کر دیتا نبی پاک واسطے، وطن چھوڑنے پہ تو چھوڑے، مال دولت چھوڑنے پہ تو چھوڑے، برادریاں چھوڑیاں پئیاں تو چھوڑیاں، وطنوں بے وطن ہوئے، مہاجر ہوئے، فقیر درویش بن کے پرائے بوئے انصار دے تے جا بیٹھے، انہاں انہاں نو گاٹے نال لا لیا، اپنے بچیاں نو بھکھے رکھ دین، اپنے تے بچیاں دے کھانے انہاں نو پیش کر چھڑ دین، نہ انصار کوئی کمی کیتی نہ مہاجراں کوئی کمی کیتی، مڑ بھی رنگ کوئی نہیں چڑھیا، تو قصور نبی دا رہیا یا انہاں دا رہیا؟ اصل نبی پاک دی نبوت دے دشمن لوگ ہیں۔ حسین دی محبت نانے دے پیچھے ہے، جے نانے دی کائی نہیں تو حسین دی کیڑی محبت؟ حسین دی محبت ہی ہوگی، حسین آپے گیا ہی کہ دعوت دیتی گئی ہے؟ حسین پاک آپے گیا کہ دعوت دیتی گئی ہے؟ تو دعوت کہیں دیتی ہے؟ او امتی کس نا دے ہن؟ سارے اسی امتی ہیں 73 فرقہ، امتیاں دا ہی 73 فرقہ ہے نا۔ کیڑے عنوان نالو خط بھیجے گئے ہاں جنہاں دی بنا تے حسین پاک رضی اللہ تعالیٰ نو گیا من شیعت کا و شیعت ابیک، تواڈے شیعہ دی طرف یہ عریضہ ہے تے تواڈے ابے دے شیعہ دی طرف یہ عریضہ ہے، الاجل الاجل یبن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے جلدی کرو جلدی کرو، لوگ تواڈیاں راہاں وچ اکھاں دا فرش بچھا کے بیٹھے، جلدی آؤ، ان الناس منتظروک، لوگ تواڈے انتظار وچ بیٹھے، لا رائے لهم فی غیرک، ہور کسی آلو تک کے بھی راضی نہیں، صرف تواڈی امامت تے راضی ہیں۔ تے مڑ جس لے آپ پہنچے مڑ ہویا کہ لدھا کوئی انہاں دے آپ بھی کہندے ہوئے بیچارے ابن ابجر تیرا خط نہیں، اوے سنان اے تیرا خط نہیں، او فلاں تیرا خط نہیں، او منہ دوے پاسے کر چھڑ دے۔ اوے بلان والے ہیں، اوے دشمن دے لشکر شامل ہو کے آپ دے خون دی ہولی کھیلن والے ہیں۔ اے سلوک حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نال اے محب لوگ کر رہے ہیں۔ میں پوچھدا داویں دی پیشی نو جو حسین پاک شہید پہ ہوندے، اے داویں دی پیشی نو پٹنا بند کر چھڑ دے، کیا خیال ہے؟ جس جیندے نو پٹیا جاوے تے موئے دے پٹن تے بند کر دیتا جاوے، اے دے جیون نو پٹیا جا رہا ہے یا دے موت نو پٹیا جا رہا ہے؟ انصاف نال دسو، اپنی ایمانداری نال دسو کہ جیندے نو پٹیا جاوے تے جدوں شہید ہو جاوے تے پٹنا بند کر دیتا جاوے تے او دی زندگی نو پٹیا جا رہا ہے یا او دی موت تے شہادت نو پٹیا جا رہا ہے؟ اور دامی دی پیشی تو شروع کرو تے 20ویں تائیں لے جاؤ، 30ویں تائیں لے جاؤ، کوئی عقل دی گل تو ہوئی نہ بھی موت تو پیچھے پہ پٹ دے۔ یہ جتنے تائیں زندہ ہیں تے بقول انہاں دے حضرت قاسم شادیاں کر رہے ہیں، سیرے بن رہے ہیں، مہندیاں لگ رہی ہیں، اس لئے تائیں تے پٹیا جا رہے ہیں، جس لئے شہید ہو گئے نے اس لئے پٹن بند ہو گیا، ہن غسل ہو گئے، کپڑے خون آلود اتر گئے، نویں سوٹ لگ گئے، خوشبوئاں لگ گئی ہیں، تو مراتی ہور کاروبار دی تیاری ہو گئی۔ اجے تے حسین پاک دے جسم نو دفن ہی کوئی نہیں کیتا گیا، سر مبارک 45 دن تک جلوس نکل رہے ہیں، پھرایا جا رہا ہے، وہ کم از کم 45 دن تک گوا حسین دے سر دے دفن ہون تائیں تک گوا، یا انہاں دی لاشاں دے دفن ہون تائیں تک گوا۔ تساں لاشاں دفن ہون تک ہی نہیں صبر کیتا، راتی شام غریباں دی تیاری وچ متیاں دا کاروبار شروع ہو جاندا۔ حسین دا نام لے کے نبی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، علی پاک دی بےزتی کیتی جا رہی ہے، اور دین اسلام دی بےزتی کیتی جا رہی ہے۔ میرے بزرگوں اور بھائیوں، سوچن دی گل ہے کہ اے لوگ حسین پاک رضی اللہ تعالی عنہ دے نام تے پٹدے ہیں، مرداویں تو پیچھے شروع کریں، 20ویں تک لے جان، کم از کم عقل دے مطابق تے ہے نا۔ نالی میں پوچھدا حسین پاک دے تے روضے جاگے جاگے بن گئے تے پوجے جا رہے ہیں، متھے ٹیکے جا رہے ہیں،
کہ نہیں کعبے دی جگہ تے بھی کوئی کعبہ نواں بنے وہ تسی رل مل کے ایتھے کعبہ بنا لو تے اودے طواف کیتی رکھو ثواب کمائی رکھو، ہو سکدا؟ نبی پاک تے روضے جہا روضہ بنا لو تے اتھے حاضریاں دے کے درود سلام پڑھ کے ثواب کما لو، ہو سکدا؟ نہ کعبے جہا کعبہ بن سکے، نہ سرکار دے روضے جہا روضہ بن سکے، حسین دے روضے جہا روضے ہزاراں لکھاں کیوں بن گئے؟ حسین دے روضے جہے لکھاں روضے کیوں بن گئے؟ انہاں دی تعظیم کیویں جائز ہو گئی شریعت دے اندر؟ کعبے دیاں تصویراں کھلوتیاں ہوندیاں ساڈے گھراں وچ کھڑیاں ہوندیاں، سرکار دے روضے پاک دیاں تصویراں کھڑیاں ہوندیاں، مگر اسی چومدے ہیں سجدے کردے ہیں کعبے دے نقشے نوں، سرکار دے روضہ پاک دے بوسے لینے ہیں، ایک یادگیری واسطے رکھیا ہوندا ہے کہ کعبہ ہے نے، سرکار دا روضہ ہے نے، تعظیم نہیں کیتی جاندی۔ اصل دی تعظیم اکھاں دے باہر ٹر کے جاؤ تاں بھی نہیں ادا ہو سکتی، لیکن نقل دی جڑی تعظیم ہے وہ شرک بن جاندی۔ یہ اسلام نو شرک بنان دا ایک منصوبہ ہے۔ یہ جڑا گھوڑا نکلدا ہے اس تے امام حسین سوار ہوئے یا اس گھوڑے دی نسل چوئے ہے یا کربلا دی زمین چوئے گزرے ہوئے ہے؟ اس تعظیم کیوں آ گئی؟ یہ دے پیر کیوں چومے جا رہے ہیں؟ پھر حسین پاک دے گھوڑے کتنے لاکھ ہیں؟ ہن تے لکھاں گھوڑے موجود ہیں، تو حسین پاک دے کتنے لکھاں گھوڑے ہیں؟ ایک بھی ہائی کہ نہیں یہ بھی ثابت کرنا مشکل ہے، چیزیں کہ لکھاں گھوڑے ہون تے ہر جا تے انہاں گھوڑیاں دی تعظیم پی ہوندی۔ آخر وچ میں عرض کراں کہ حسین پاک دی اس شہادت نوں ان پیش کیتا جاندا ہے کہ اگے اسلام گویا ہائی کوئی نہ، ہن حسین نے اسلام دی بنیاد رکھی ہے، اس انداز وچ پیش کیتا جاندا ہے۔ تو میں پوچھدا حسین نے کیڑے اسلام دی خاطر قربانی دیتی؟ حسین پاک نے جڑی ایڈی عظیم قربانی دیتی ہے وہ کیڑے اسلام دی خاطر دیتی ہے قربانی؟ اگلے اسلام دی خاطر کہ وہ پائیدار بن جاوے، انہوں نوی زندگی مل جاوے، یا اگلا ختم ہو جاوے تو ایک نواں اسلام جاری ہو جاوے؟ بولو، میں تو پوچھ رہا ہوں، سوال کر رہا ہوں تواڈے کول کہ اگلے اسلام دی بقا واسطے قربانی دیتی ہے یا اگلا مک جاوے تو نواں شروع ہو جاوے؟ مڑ اگلے اسلام وچ تابوت دی پوجا ہے، گھوڑے دی پوجا ہے، یہ علم دیاں سلامیاں ہاں، یہ پنجا ہے، یہ سینے تے مکاں تے کنڈے سنگلیاں تے سر تے چھلے مار کے زخم کرنے، یہ اگلے اسلام وچ ہن۔ مڑ حسین دی قربانی دا مقصد کی رہ گیا؟ وہ کیڑا اسلام ہے جس نوں حسین نے زندگی نویں عطا کیتی؟ وہ کہندے کول ہے، وہ ساڈے کول ہے یا انہاں دے کول ہے؟ نمازاں تو ساڈے کول، روزے تو ساڈے کول ہیں، زکاتاں تو ساڈے کول ہیں، حج تو ساڈے کول ہے، اور درود سلام دے تحفے ہیں تو ساڈے کول ہیں، قرآن دیاں تلاوتاں ہیں تو ساڈے کول ہیں۔ اوہی تو حسین نوں وڈا قاری آکھیا جاندا ہے کہ انہاں نیزے تے چڑھ کے بھی قرآن دی تلاوت کیتی، تساں بھی کیتی ہے کدے؟ تساں بھی کدے کیتی ہے؟ یہ مندے ہی نہیں کہ قرآن اصلی قرآن ہے۔ اصلی قرآن امام مہدی کول ہے، وہ قرآن لکائی بیٹھے۔ امامہ دا کم قرآن لکاونا ہے یا لوکاں نوں قرآن دینا ہے؟ بیٹھو، امامہ دا کم کیا ہے؟ قرآن لکا لینا یا قرآن دینا؟ حضرت مہدی ڈرے پین میں کوئی قتل نہ کر دے، اس واسطے ڈرے پین تے 1200 سال تو انہاں دا جھاکا لاندا ہی نہیں پیا، اجے پتہ نہیں قیامت تائیں وہ ظاہر ہوندے کہ نہیں ہوندے۔ مجھ سوال ہے بھی آپ بھی گئے تے قرآن بھی گیا، اے امت نال کیڑا بھلا کر گئے؟ امت کولو قرآن بھی لکا لیا تے آپ بھی لک گئے، نہ زبانی انہاں نوں سمجھایا حق اے وے تے نہیں قرآن انہاں دے حوالے کیتا کہ قرآن پڑھ کے حق معلوم کر لین۔ اس وڈا ظلم نہ جان دی امت نال ہور کی ہو سکدا ہے جڑا مہدی کیتی پے؟ انہاں دا عقیدہ اے وے کہ اے قرآن 11 مرضی دا پیا بنایا ہے، مرضی دیاں آیتاں وچ جڑ چھڑیاں اور جڑیاں مرضی دے خلاف ہن او وچوں کڈ چھوڑیاں۔ اصلی قرآن دی ہن 17,000 آیتاں تے ہن 6,000 تے 600 تے کچھ، گویا 3 حصہ رہ گیا، 2 حصے وچوں ختم ہو گئے، او بھی پہلی پیچھے تے پیچھے دی پہلے، وچکارلیاں سائیڈاں تے سائیڈاں والیاں وچکار آ گئیاں، اور 2000 تو زیادہ روایتاں انہاں دے مذہب دیاں معتبر کتاباں وچ کہ قرآن اصلی قرآن کوئی نہیں۔
اگر ہن 2000 تو زیادہ روایتاں تے معتبر کتاباں دیاں اے لکھیا ہویا ہوئے کہ اے قرآن اصلی قرآن نہیں، تو آخر نہیں جی نہیں یہ روایتاں غلط ہیں، آمنا وصدقنا سی مندیاں روایتاں ٹھیک نہیں غلط ہیں، لیکن جس مذہب دیاں معتبر کتاباں دیاں صرف 2000 روایتاں جھوٹیاں ہون، انہاں کتاباں دا اعتبار کیوے تے راویاں دا اعتبار کیوے؟ 2000 تو زیادہ روایتاں جھوٹیاں ہون تے معتبر کتاباں دیاں اس مذہب دا اعتبار کیوے؟ انہاں کتاباں دا اعتبار کیوے؟ گڈی میرے کول کتاب موجود ہے، مستقل کتاب ہے 400 صفحے دی تقریباً، جیسے ثابت ہی کیتا گیا کہ یہ قرآن اصلی قرآن نہیں، اور کوئی شیعہ ہو کے من سکدا ہی نہیں کہ یہ قرآن اصلی قرآن، جڑا آکھے میں شیعہ بھی ہاں تے یہ قرآن اصلی مندا او شیعہ ہے ہی نہیں، بکواس کردا ہے، جھوٹ بولدا ہے۔ یہ تصریح اس نے کیتی ہے 400 صفحے دی کتاب، اس نے نتیجہ یہ کڈیا کہ شیعہ ہونا تے قرآن نو مننا سوال ہی نہیں پیدا ہوندا کہ دو چیزیں اکٹھیاں ہو سکے۔ تو یہ امامہ دے ذمہ لا دیتا گیا کہ امامہ قرآن امت دے کولو لکا لیا ہے، مڑ کیا نانے جان دے دین دی خدمت کیتی یا دین نو تباہ کیتا؟ جو قرآن ہی لکا لیا انہاں دے کولو، تے جے آکھو نہیں نہیں ایو قرآن ہے، چلو اسی تہاڈی گل من لینے ہاں، پر جنہاں تانوں قرآن دتا ہے مڑ او جے ہن مرتد تے انہاں دا دتا ہویا قرآن تسی کیوں قبول کر دیو؟